کیوں ڈگدا پیا جی؟ کہ میرے پیارے پیغمبر نال فرشتے دی طاقت ہے، اللہ دی طاقت ہے، پوری دنیا دی طاقت ہے. 600 پار ایک فرشتے دا جبریل علیہ السلام ایک پار نال گاچا پٹ کے ساری زمین دا اتوں جا کے مدعا کر سکتے، اینی قوت. کہ جی تواڈے کول اینیاں طاقتاں کتھوں آئیاں؟ کہ میں جدی سنا بیان کرنا، جدی تعریف بیان کرنا، اے اس دیا طاقتاں دتیاں ہوئیاں نے. اسے دی تے میں بات کرنا کہ اشہد ان لا الہ الا اللہ، کلمہ پڑھو ہمیشہ ہمیشہ وہاں سے طاقتور بن جاؤ. نہ کسرو کیسرا کوئی تواڈے نال طاقت لڑ نہیں سکے گی کسی طاقت دے نال. وہ جی اسی تھوڑے آ کیا نہیں، تھوڑے دی کوئی پرواہ نہیں. کم من فیۃ قلیلۃ غلبت فیۃ کثیرۃ باذن اللہ. کسی بدر وچ بھی تھوڑے سو تے اسی 5000 فرشتہ بھیجا ہے، اسی 3000 فرشتہ بھیجا ہے، نشان لا کے بھیجا ہے کہ ایس مرتد نو اے جگہ تے مارنا ہے، اے مرتد نو اے جگہ تے مارنا ہے. کیا میریاں طاقتاں دا پتہ نہیں جے؟ اسے رواج میرے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کرتے ہیں. لوگوں نے کہتے ہیں کہ لوگوں میں اس خالق دی طرف بلانا، وَمَن يَكْفُرْ بِالطَّاغُوتِ وَيُؤْمِن بِاللَّهِ فَقَدِ اسْتَمْسَكَ بِالْعُرْوَةِ الْوُثْقَىٰ لَا انفِصَامَ لَهَا. کوئی دنیا دی طاقت تواڈے چ نہ حکمت تو کے ننگ سکے گی، نہ سیاست تو کے ننگ سکے گی، نہ تبلیغ تو کسی معاملے چ نہیں اگے ننگ سکتی. وہ جی ایٹمی قوت ہے نا وہ کول، ان کو ایٹمی قوتاں ساریاں سلب ہو جاندیاں نے جدوں فیصلے. اور پھر ایٹم اللہ کو منگ لئیے. سب تو بڑی ایٹم جڑی مسلمان کو لے او اے وے اللہ اکبر. یہ جدوں جانا ہے اے پھر جدھروں ننگ ننگ مزائل سبحان اللہ. میرے پیارے پیغمبر ادھی رات ویلے سر سجدے چ رکھ کے کہتے ہیں سبحانک اللہم ربنا وبحمدک اللہم اغفر لی. جس ذات دے بارے اللہ کہن تسی معصوم ہو تو پھر کہڑیاں معافیاں منگ دے؟ کہ اللہ معافی فرما دیو، کدے واسطے معافی منگ رہے؟ دسیا جا رہا ہے لوگوں، تعلیم دیتی جا رہی ہے کہ جنہ مرضی اعزاز مل جائے، جنہ مرضی اونچا ہو جاؤ، میرا دروازہ نہیں جے چھڑنا. اللہ اکبر. میرا دروازہ نہیں چھڑنا، میرا دروازہ نہیں جے چھڑنا. پاوے جنہ مرضی موحد ہو جائے، جنہ مرضی تینوں تبلیغ دا پتہ لگ جائے، جو کچھ مرضی آ جائے، مگر توفیق میرے کو منگیا کر، توفیق ساڈے کو ملتی. اللہ مینوں اور تانوں توفیق عطا فرما دے. رب آئنی علی ذکرک و شکرک و حسن عبادتک. کنو تو کی جاننا ہے، مینوں علم ہے. اللہ قالوا لا علم لنا علمتنا انک انت العلیم. اللہ تواڈیاں حکمتاں تسی جان دیو، سانو غریب کیوں رکھیا جے تے انہوں بلاور ہوش کیوں پیدا کیتا؟ اسی حکمت تے نہیں جان دیو، اسی نہیں جانتے. لوگ کہنے چند دن گنے گئے نے مسلمانوں دے، اج بس فنا کر دینا، یہ ہو جانا وہ ہو جانا. انہوں کہ نہیں، فیصلے آسمان تے ہوندے نے، اور فیصلے آسمان تے ہوندے نے. اللہ پوری دنیا دے جننے کلمہ پڑھنے والے نے، اللہ سی نا دے مسلمان آ، اللہ سانو حقیقی مسلمان بننے دی توفیق عطا فرمائے. اللہ ساری طاقت وکھری ہوئی ہے، اللہ دا باغی ساڈے تے پابندیاں لگاندا ہے. سانو تسی آزاد پیدا کیتا سی، کیا لوگوں سارے دا انکار کر دیو، سارے انیاں زنجیراں توڑ دیو غلامی دیاں تے ایک دے غلام بن جاؤ. سبحان اللہ. یوسف علیہ السلام بھی تبلیغ کر دیا، یہ کہندے سن کہ لوگوں دسو زیادہ رب چنگے ہوندے نہیں کہ ایک کوئی چنگا جے؟ جو ایک کوئی چنگا ہے تو پھر اور نیتہ کر لو، نیت کر لو کہ ایک امت بن جائیے. ایک امت بنن دا کی طریقہ ہے؟ ایسے تے کٹھے ہو جائیے. ایک کتنے نازل ہویا ہے؟ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے قلب اطہر تے. بس میں دعا کر لیے کہ سورت نصیب فرما دیتی، اللہ سیرت بھی نصیب فرما دے. اللہ جو میرے اپنے نبی دی امت سے سانو پیدا کر دیتا ہے، نانا مسلمان ہو گئے ہیں تو اللہ حقیقی مسلمان بننے دی توفیق عطا فرما دے. جڑے لوگ ایتھے نے یا ہسپتالاں چ نے یا پوری دنیا دے کدے بھی بیمار نے، وہ ساڈے سجن نے یا دشمن نے، اللہ سارے اپنی رحمت نال بغیر دوائی تو شفا نصیب فرما دے. اللہ شفا نصیب فرما دے. اللہ کسی سامنے ذلیل نہ کرنا، ڈاکٹروں دے سامنے حکیماں دے سامنے جا کے ذلیل نہ ہوندے پھریے. وہ سانو گالاں کڈن، اوے تسی کلمہ پڑھن والے یورپ دے تھوڑے تے مر دیو. انج تہاڈا نبی سب تو آلہ ہے،
اللہ سانو سنت دے مطابق زندگی گزارن دی توفیق عطا فرما دے. اللہ غلام محمد بنا دے. اللہ محمد دا غلام بننے دی توفیق عطا فرما دے. رب اعنی علی ذکرک و شکرک و حسن عبادتک. اللہ نہ اسی اس طرح دی عبادت کر سکنے ہیں نہ اس طرح دا شکریہ ادا کر سکنے ہیں جس طرح دا تواڈے دروازے کرنا چاہیے. اللہ فقیر تسی بادشاہ ہو تے بادشاہاں دا تے فقیراں دا جوڑ بھی کوئی نہیں. اللہ فقیراں دا تے بادشاہاں دا کوئی جوڑ نہیں. اللہ ساڈے دل وچ نرمی عطا فرما دیو. تبلیغ وچ نرمی عطا فرما دیو. زبان وچ نرمی عطا فرما دیو. اللہ نرمی عطا فرما دیو. اللہ اخلاق محمد نصیب فرما دیو. اللہ سنت محمد نصیب فرما دیو. صحیح معنی چ اللہ اسی کل قیامت دے دن کی منہ دکھاواں گے؟ امت محمدیہ اسی ہاں. یہودی ویکھ کے ایک شرماندے نے اسی امت محمدی. اللہ اکبر. اللہ واقعی مسلمان بننے دی توفیق عطا فرما دے. خالص مسلمان بننے دی اللہ توفیق عطا فرما دے. تے جنہ دے گھراں اندر لڑائیاں جھگڑے فساد پے ہوئے نے، اللہ اکبر، ماں دھی نوں نہیں ویکھنا چاہتی، دھی ماں نوں نہیں ویکھنا چاہتی، باپ بیٹے نوں نہیں دیکھنا چاہتا. یہ کون ہے؟ کلمہ پڑھن والے ہیں نا. نبی علیہ الصلوۃ والسلام قسم کھا کے کہنے واللہ لا یؤمن، او ایماندار نہیں ہو سکتا، او ایماندار نہیں ہو سکتا، او ایماندار نہیں ہو سکتا. کون؟ جدی زبان کولو جدے ہاتھ کولو کسی نو تکلیف پہنچے. میرے کو میرے بابا جی تنگ نے، میرے کو میرے محلے دار تنگ نے، میرے کو میرے رشتہ دار تنگ نے. انہیں بہتان رشتہ داروں تے لگانا، طرح طرح دیا باتاں بنا بنا کے انہوں نے ٹھونسنا. اللہ اکبر. اللہ ساڑھے دل نو ہدایت نصیب فرما دے. ربنا لا تزغ قلوبنا بعد اذ ہدیتنا وہب لنا من لدنک رحمہ انک انت الوہاب. اگر اللہ توحید نصیب فرما دیتی ہے تو جیڑی قدر نہ کی تسی مہر لگا دیو گے دل دے. اللہ سان انہاں لوگاں وچوں نہ کرنا جنہاں نوں تسی کل قیامت دے دن ذلیل کرنا ہے. اللہ سان انہاں لوگاں دا ساتھ نصیب فرما دیو. اللہ سان انہاں لوگاں دا ساتھ نصیب فرما دیو جنہاں نوں تسی معاف فرما دیو. ربنا آتنا فی الدنیا، اللہ مرن تک بھی ذلیل نہ ہوئیے. وفی الآخرۃ حسنہ وقنا عذاب النار. اللہ دنیا تے بھی ذلیل نہ کری، اللہ آخرت دیا ذلتاں تے بھی محفوظ فرما دے. جنہ دے گھراں اندر لڑائیاں جھگڑے فساد پے ہوئے نے اللہ تے اتفاق نصیب فرما دے. اللہ تے اتحاد نصیب فرما دے. جنہ دے میاں دی بیوی بچھڑ گئی اللہ انہوں نے دوبارہ ملا دے. جنہ بھیناں بچھڑ گئیاں نے اللہ انہوں نے دوبارہ ملا دے. جنہ پیروں دے ویر بچھڑ گئے نے اللہ اکبر سال ہا سال لنگ گیا ہے نئی دل چ نرمی آئی اللہ انہاں دلاں وچ نرمیاں عطا فرما دے. اللہ انہاں دلاں وچ نرمیاں عطا فرما دے. اللہ انہاں دلاں وچ نرمیاں عطا فرما دیو. اللہ سانو توفیق عطا فرماؤ. اللہ سانو توفیق عطا فرما دیو کہ اسی دکھی بندیاں دے دکھ دور تے نہیں کر سکتے انہاں دے دکھاں وچ شریک ہو سکیے. اللہ اکبر. اللہ جے مال دیتا ہے اللہ اپنے رستے چ خرچ کرنے دی توفیق عطا فرما دے. جنہیں روٹیاں تو تنگ ہو چکے نے اللہ انہاں دی روزیاں چ برکتاں نصیب فرما دیو. اللہ انہاں دی روزیاں چ برکتاں نصیب فرما دیو. اللہ انہاں دی روزیاں چ برکتاں نصیب فرما دیو. تے جنہاں نوں اولاد نہیں ملی اللہ انہاں نوں نیک اولاد نصیب فرما دیو. جنہاں دی اولاد ہے وے اللہ انہاں دے ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بننے دی توفیق عطا فرما دیو. اللہ توفیق تواڈے کولوں ملدی ہے. اسی منگنے اسی فقیر ہاں تسی بادشاہ ہو سانو توفیق عطا فرما دیو. صرف ایک ہی ڈیرا نظر آیا ہے بادشاہ حقیقی ڈیرا صرف ایک ہی نظر آیا ہے. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار. اللہ جہنم دی تتی ہوا کو بھی سن محفوظ فرما. اللہ جہنم دی تتی ہوا کو محفوظ فرما. اللہ جہنم دی تتی ہوا کو سن محفوظ فرما. اللہ جنت الفردوس نصیب فرما دے. اللہ جنت الفردوس نصیب فرما دے. اللہ جنہ دے دنیا تو چلے گئے نے شرک نہیں سی جڑا کر دے اللہ انہاں دی قبراں نوں ٹھنڈیا فرما دے. اللہ ساڈے بھائیاں دی غلطیاں معاف فرما کے انہاں دی غلطیاں دے درگزر فرما کے اللہ انہاں دی قبراں اندر ٹھنڈکاں نصیب فرما دے. اسی یقیناً جانے والے ہاں اللہ ساڈا خاتمہ بالایمان نصیب فرما دے. اللہ جدوں تک زندہ رکھیں
اسلام دے اللہ جدوں اس دنیا تو لے جائے تے اللہ ایمان دی دولت نصیب فرما دے، اللہ ایمان دی دولت نصیب فرما دینا، اللہ ایمان دی دولت نصیب فرما دینا، اللہ علم بھی نصیب فرما دیو، اللہ صبر بھی نصیب فرما دیو، اللہ نرمائی بھی نصیب فرما دیو۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ وعلى آل إبراهيم إنك حميد مجيد